بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاڈا بھرا اختر سمیر رجوکا، تحصیل پریس کلب رجسٹر بھوانہ دے پروگرام خبردار بھوانہ نال تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اور میں ایہہ امید کردا ہاں بھئی تسی بھرا خیر خیریت نال ہوسو۔ بھراوو، اساں او دینہہ وی ویکھن بھئی جدوں صفائی دا بالکل انتظام کوئی نہ۔ عید آندی آ، کوئی تہوار آندا تے ہر پاسے نا گند ہی گند ہوندا۔ لیکن اسی شاباش دیندے آں، اپریشیٹ کردے آں صاف ستھرا پنجاب دی ٹیم نوں، انہاں دے جیہڑے چیف آرگنائزر ہن انہاں نوں، جیہڑا کہ اپنا دینہہ رات ہک کر کے تے آ تحصیل بھوانہ دے وچ صفائی دے وچ سب توں اگے ہن۔ تے ہن توں کچھ دیر بعد اسسٹنٹ کمشنر بھوانہ تے ساڈے FWMC دے چیف آرگنائزر سید عرفان علی گیلانی وی آسن، انہاں توں وی پچھساں بھئی اس عید دے حوالے نال تہاڈا کی شیڈول ہے تے پبلک نوں تسی کی میسج دیسو۔ السلام علیکم جی، اس وقت تحصیل بھوانہ میں ہم نے ڈفرنٹ پوائنٹس پہ اویئرنیس کیمپس لگوائے ہیں۔ مقصد ہے صرف اور صرف شہریوں کو آگہی دینا کہ عید کے موقع پر جو آفلز ہیں انہوں نے کس طریقے سے اس کو ڈسپوز آف کرنا ہے۔ گورنمنٹ آف پنجاب کی ڈائریکشن ہے کہ اگر ان ڈیزگنیٹڈ پوائنٹس پر کوئی ڈسپوز آف کرتا ہے لاشوں کو تو اس پہ 50,000 روپیہ جرمانہ عائد کیا جائے گا۔ یہ بیسیکلی اویئرنیس کیمپ ہے۔ CM Punjab مریم نواز صاحبہ کے ستھرا پنجاب ویژن کے تحت المزان ایسوسی ایٹ نے تحصیل چک بھوانہ میں عید کے اپنے تمام انتظامات مکمل کر لیے ہیں۔